ساڈا قرآن شریعت پورا عورت دے پردے تے غیرت دا سبق دے. اس لیے پردے نو سکول کی سمجھا جاتا ہے؟ ظلم، زیادتی. یہ تو بھی عورتوں کے ساتھ زیادتی ہے. اگر عورتیں ایسے رہیں گی تو ترقی کیسے ہوگی؟ آندے نہیں. اچھا دھی دے کپڑے لائی کھڑا ہے تے آندا کی پیا ہے؟ واہ صدقے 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 صدقے. نبی قرآن آکھے لعنت تے ایک ہی آندا ہے لعنت پائے گی کہ نہ پائی؟ تو ہور دل لعنتی کیویں بندے نے؟ بس گل کی کئی بار اسی کرنے نا گلاں بس گل کریے نا تو پھر بیٹھے ہو نا فارمی چوچے نہ مراد کوئی دیسی بندے تو خوش ہوندے نا بھی ٹھیک ہے مول صاحب کام تھی رکھ. واہ بھائی واہ. دوسرے لفظ میں مثال دیواں جدو بکریاں دے ول دی گل ہوے نا تے بگیاڑاں دے خلاف تے بکریاں تے خوش ہون گیاں کہ نہیں؟ تے بگیاڑ انہیں آپ ہی بولنا سانو لگنی آتا ہے. ہوں بچ گل ہوتی ہے تو عوام دے بندے ہوندے نے خوش تے نہ مراد جڑا کوئی ولایتی چوچا ہوئے وہ پتہ کی مول صاحب بیبیاں بیٹھیاں نے لیڈیز بیٹھی ہیں نا خیال سے بولے خیال سے. اگلے دن میں تقریر کر کے بہاڑیوں پیا بہاڑی تقریر تے گیا بس بیٹھا میں گل شروع کر دیتی عورتوں دے پردے دی. پردے چ عورتیں ہونیاں چاہیے نے. پینٹ شرٹ والا ایک بگیاڑ کھڑوتا سی ہوں سڑدا رہا انہوں ہور تے گل کسے پاسوں نہ آئی. اخیر مول صاحب بیبیاں بیٹھیاں نے میں کہ جی او بگیاڑا جدوں بھی بکریاں نو لکاون دی گل کریے تانوں بڑا درد آتا. میں کہا جی اے سینے نہ لگ جا ٹھا کر کے گانا لگا سی اوتھے بی بی یاد آئی ہے؟ اچھا جدو کپڑے تو باہر کرن دی گل آئیے تے بی بی یاد نہیں آئی؟ جدو بختاں والی نو لکاون دی گل آئیے تے تیرے ورگے بگیاڑ تو بچاون دی گل آئیے اس لیے یاد آ گئی. وجہ کی توجہ نہیں نہ کیتی. اتوں گڈی چلے تے اسلام آباد جنوں تساں اسلام آباد آندے جے تے میں کفر آباد آنا. لاہور تو گڈی چلا انہوں اسلام آباد آندے نے اندر اتلے سپیکر تے بانگ نہیں ہوندی. حال اسلام آباد ہے پورے اسلام آباد اتلے سپیکر بانگ نہیں ہوندی. ہاں جی اتے اسلام آباد تے جتھے پتہ نہیں کفر آباد ہو سی مڑ اتے پتہ نہیں کی ہو سی. ہاں جی چلو آخو چا سبحان اللہ. ہاں گلاں میریاں انشاءاللہ تو 37 سال تھوڑے 37 سال جتھے باطل ہو سی نسے کیویں نہ لو گل کرنے والی کھوتی دا کی کم بیڑی تے نہ چڑھے. گڈی چلے ٹی وی چکلا ننگی فلم جو پتہ نہیں لمے پائی کھڑے ہون گے تے کی کچھ پاٹ پہ وکھاندے ہون گے. ایمان نال دس کدی انہاں نوں اس لیے بیبیاں یاد آئیاں نے؟ سچی بول. اچھا تے ایک ہی چکر ہے جدوں بی بی دی لکاون دی گل کرو حیا کرو غیرت کرو اینوں چھپاؤ چھپاون والی شے ہے. میرے نبی فرمایا المرأۃ عورۃ عورت لکاون دی شے ہے. اور سجنا میرے پاک نبی سراپا غیرت سن انہاں سبق بھی غیرت دا دتا. توجہ نال بول سبحان اللہ. اس حد تک میرے نبی غیرت دا سبق دیتے. میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم جدو آیت اتری انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. یہ آیت تطہیر اہل بیت دی شان والی اتری. نبی پاک نے اپنے حسن حسین پاک نو بلایا مولا علی نو بلایا
حسن حسین دی پاک اما نو بلایا، بلا کے سونے نبی نے چادر مبارک اپنی پھیلائی، تھلے لے کے چادر دے فرمایا عرض کیتی اللہم ہؤلاء اہل بیتی، اے اللہ اے میرے اہل بیت نے، سبحان اللہ، اے اللہ اے میرے اہل بیت نے، انہاں پاک کر دے، میرے خاص نے انہاں پاک کر دے، انہاں تو پلیتی دور کر دے، میرے پاک نبی سرور یہ الفاظ فرمائے۔ نال حضور دی گھر والی ساڈی ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا کھڑیاں سن، آپ سرکار کپڑا پھڑ کے کپڑا پھڑیا، وہی چادر پھڑی وچ آن لگیاں، نبی پاک چادر مبارک ہاتھوں کھو لئی، بی بی پاک عرض کردیاں نے کیا میں بھی اہل بیت چاں کہ نہیں؟ حضور نے زبان مبارک نال فرمایا بلا انشاءاللہ، انشاءاللہ تبرک واسطے حضور نے فرمایا برکت لین واسطے فرمایا بلا کیوں نہیں، یعنی تم ہی اہل بیت چوئے۔ نبی پاک زبان اقدس دے نال ادھر اے فرمایا، ادھروں بی بی پاک دے ہاتھ وچوں چادر مبارک کھو لئی، انہاں نوں چادر دے تھلے نہیں آون دتا۔ توجہ میرے پاک نبی سرور دے فعل سمجھنا آئی حکمت راز کی سی، جہلا آکھیا انہاں سمجھیا نبی پاک تا چادر کھتی سی، جو نبی پاک اپنی گھر والی نو اپنی گھر والیاں نو اہل بیت تو باہر کڈنا چاہتے سن۔ میں کہا جہلا پھر نبی زبان نال کیوں فرمایا سی کہ ہے میں ادھر زبان نال داخل کیوں فرمایا سی اہل بیت دے اندر؟ راز ایسی میرے پاک نبی سرور صلی اللہ علیہ وسلم نے چادر تا کھتی سی، چادر دے تھلے مولا علی کھڑے سن، مولا علی حضرت ام سلمہ دے غیر سن، میرے نبی دی غیرت گوارا نہیں کیتا، علی بھی ایک چادر دے تھلے ہوئے، میری گھر والی بھی اسے چادر دے تھلے آ جاوے۔ توجہ نال بولو سبحان اللہ۔ ارے بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں، بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، ارے قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ سبحان اللہ۔ ہاں انہوں نبی پاک دی انہوں نبی تے اہل بیت تے غیرت والے نے، نبی آپ ہی ایڈی غیرت والے نے، جو نبی علی بھی پاک نے، حضرت ام سلمہ بھی پاک نے، نہ برا خیال ادے ہو سکتا ہے نہ برا خیال ادے آ سکتا ہے، لیکن نبی دی غیرت گوارا نہیں کیتا۔ جو علی جس چادر تھلے ہوئے میری گھر والی اس چادر دے تھلے آ کھلوے، جس جڑے اہل بیت دے غیرت والے ہون، بکھر دے مراسیاں نو کی پتا انہاں دی شان بیان کرن دا، جنہاں دیاں 10 دن رنا گوڈے کڈ کے تے باواں ڈولے سر کڈ کے تے بازاراں وچ پھردیاں رہن، 10 دن محرم دے انہاں نو کی پتا اہل بیت دی شان کی ہے۔ اہل بیت غیرت والے سن، جے شان بیان کر سکدا ہے کوئی میرے علی ورگا غیرت والا کر سکدا ہے۔ جو نہیں فرمائی یہ کوئی گل تے نہ ہوئی، یہ تے گل کوئی نہ ہوئی۔ کسے دی دشمن عزت تو جا کے کپڑا لا لے، وہ جدوں وہی تاریخ آوے جس تاریخ نو ان دے دشمن نے عزت دا پردہ اتاریا ہے، کپڑا اتاریا ہے، اسے تاریخ نو اپنی دھی عزت دا پردہ اتار کے بازار وچ گھلی کھڑا ہوئے تے آکھے مینوں وقت پہ یاد آوندا ہے، وا ظالما اے دے نال دا بے وقوف اور کیڑا ہونا ہے، دشمن اتاری سی، وا ظالما تو تے روندا بھئی او کیوں اتر گئی، تو اپنے ہتھی اتاری کھڑا ہے۔ وا سجنا وا یزید لعنتی تے جو کیتا حق کے بندا سی، جڑے حسین والے سنو اپنی عزت چھپاندے، جو حسین ساڈی عزت تو تے قربان ہویا ہے۔ راک سبحان اللہ۔ خیر اے بکھر دے میراثیاں دا مذہب نہیں،
یہ نبی دے قرآن حدیث کا مذہب ہے جڑا ہاں جی یہ بکر دے مراسیاں دا نہیں، ذرا توجہ نال بول سبحان اللہ۔ ہن صدکے جاواں وے سجنا دل دا حال اے بن گیا، گھر دے دل رحمت حق تو دور ہو گئے، تا کر کے حق قبول نہ رہا، حق قبول کرنا نہ رہا، سننا بھی گوارا نہ رہا، سننا بھی گوارا نہ رہا، بیان کرنے والے نوں سگوں پاگل آکھدے نے۔ اچھا یہ حالت بن گئی اوہی او پچھلیاں قوماں دی انج نا، اے نحوست عذاب دل، اے نحوست دل تے پئی ظاہر۔ ہن نبی پاک سرکار دیاں ایک دو حدیثاں سنانا بھی جدوں برائی تو روکن والا کام امت چھڈے گی او انہاں وانگوں تے ایک ہون گے تے لعنت جدوں پے گی دلاں تے پھر اللہ دے قہر عذاب کی آون گے۔ ہن سناواں دو تین حدیثاں سناواں تے مکاواں گل لمما کی کراں۔ ہن سناواں جو اے جڑا اج کل سانو آکھی پھردے نے بھی حضور دی امت تے عذاب آونا ہی نہیں، آندے نے ہاں وہ صحیح حضور دی امت تے عذاب توبہ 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 توبہ۔ یہ 30 لاکھ جو زلزلے نال مریا ہے نا کشمیر تے سرحد 30 لاکھ بندہ، میں کشمیر خود جا کے تحقیق کر کے آیا، تقریر تے گیا میں اتنے، میں کشمیریاں آپ دسیا 30 لاکھ بندہ جو غرق ہویا ہے تے 27,000 سکول غرق ہوئے نے، 27,000 انہاں وچ یونیورسٹیاں تھلے لاندیاں جیندیاں، جیندے سور ڈینٹ اللہ تھلے اتارے نے، جیندے سور ڈینٹ ہاں جی، اور 8 دن اندروں چیکاں دی آواز آندی رہی ہے تھلے زمین چوں، 8 دنوں تو بعد آواز مکی ہے۔ کیوں جو انہاں وچ علم حاصل کرو چاہے چین جانا پڑے، اس حدیث تے بھی عمل ہو رہا سی تے علم ہر مرد اور عورت پر فرض ہے، اس حدیث تے بھی عمل ہو رہا سی تے طالب علم دے پیراں تھلے فرشتے پر وچھاوندے نے، وہ پھر ایڈے حدیثاں جدو عمل ہوندا سی پیا اللہ تعالی نے ویکھیا کہ ایڈے جو عمل والے لوگ نے میری نبی دی حدیث نال ایڈا پیار کیتی کھڑے نے، انہیں آخیا انہاں نوں اونج ہی تھلے لا دیو۔ ہاں 27,000 فرشتے پیراں تھلے پر وچھاوندے نے، حدیث وچ آوندا ہے طالب علم دے پیراں تھلے کون پر وچھاوندے نے؟ اچھا تو تھلے جو فرشتے پر بچھایا ہوئے تو غرق ہو جانا ہے؟ غرق تے تاں ہونا ہے جو اتنے پیر دھری کھڑا ہوئے فرشتہ، سر دے اتنے نا پیر دیتی کھڑا ہوئے لائے تھلے لانتی موڑ غرق ہونا، یا تھلوں پار بچھیا سی تو پھر غرق ہو گیا۔ معلوم ہوا اے علم نہیں سی، اے سی لعنت، بے غیرتی، کفر، یہودیت، منافقت، باہر ہور سی اندر ہور سی، باہر حدیث سی اندر نرا خبیث سی، تا رب سونے 27,000 سکول چا اتارے نو سونے جتھے 27,000 سکول اتنے اترے نہیں، اتنے جا کے ویکھ اللہ دے ولیاں دے دربار میں کھڑے نہیں۔ بابے سہیلی سرکار دا دربار اتے کھڑا ہے، عمل والا قرآن حدیث دا علم جن کول سی وہ قبر ٹر گیا، رب اتوں پھر بھی دربار بچائی آؤں ہے۔ ہوں حدیث سن آندے کی پین اس عذاب نو کی آندے شہادت ہے جی، ہاں میرے نال مولویاں چیلنج کیتا ہے، کوئی حجرے دا کوئی کسے منے دا کوئی کسے منا چشتی نال اسا چیلنج کرنے ساڈے نال مناظرہ کرے تے اللہ شہادت سی، وہ کیویں آندا ہے عذاب ہلاکت ہے؟ ہاں جی میں آخیا جی شہادت آندے، ہاں میں آخیا جی دعا کرنا اللہ تانوں ایویں شہید کرے۔ میں کہ مولی اپنے پیو دا تے آکھ آمین، شہید ہون تو نہ نسی۔ لکھ دی لعنت نے ایڈی پی گئی
یہ آدھے نہیں دل تے لعنت پینی پی گئی کہ اللہ دے عذاب نو کی سمجھتے پے شہادت کوئی پہ سمجھتا امتحان کوئی آندا رحمت سبحان اللہ آہا خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے یہ اور عقل ہی ٹر گئی اللہ تعالیٰ میں نہیں فرماتا یجعل الرجس علی الذین لا یعقلون اللہ فرماتا ہے عذاب اس قوم پر اللہ کرتا بھیجتا ہے جو عقل والی نہیں ہوتی بے عقل قوم تے عذاب آتا ہے عقل والی تے کیوں آ عقل والے نے کام بھی عقل والے کرتے کیوں آ بولو چل سبحان اللہ ہوں سجنا تینوں مینو کوڑ سنائے گئے حضور دی امت بخشی عذاب آنا ہی نہیں رحمت والے نے لیکن سارا کوڑ ہی سچ وہی ہے جو اللہ دے قرآن تے نبی دے بیان چاہے ہوں حدیث سن سامنے پہ نہیں مشکات شریف دی حدیث ہے میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا سناوا ذرا جیندے بول سبحان اللہ میرے پاک نبی سرور حضرت جریر بن عبداللہ صحابی رسول روایت کرتے رہے فرمایا سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ما من رجل یکون فی قوم یعمل فیہم بالمعاصی یقدرون علی ان یغیروا علیہ ولا یغیرون الا اصابهم اللہ منہ بعقاب قبل ان یموتوا آقا انعامدار نے فرمایا جس قوم دے اندر کوئی بندہ برائی کرتا ہے اس قوم نو طاقت روکن دی طاقت روک سکتے نے برائی بدل سکتے نے تے بدل دے نہیں حضور نے فرمایا اللہ تعالی انہاں نو مرن تو پہلو عذاب دے گا سچ فرمایا نبی کوئی نہ سن نبی دے بول میرا سی دے ڈھول تے سنے نے نبی دے بول سن ہاں کوئی کمی نہ پیا پڑھا ہے موسیقی روح کی غذا ہے موسیقی روح کی غذا ہے ناچ گانے روح کی غذا ہے ڈھول روح کی غذا ہے میں کہ بئی مان جے روح دی غذا اے ہوندی تے اللہ 1.25 لاکھ نبی وچوں کسے نبی دے گل وچ ڈھول پاندا آندا جا بجا تے میری مخلوق دی روح دی غذا پوری کر تے اللہ سونے نے 1.25 لاکھ نبی تے اپنا بول اتاریا بول نہیں اتاریا معلوم ہویا اے غذا ہے روح دی بول چا سبحان اللہ مل رہی نے غذا کوئی نہ بھریچ رہا نے کئی نہ میں ڈھڈ بھرن نہیں آیا میں روح بھرن آیا روح پہ بھریندی توجہ نال بول سبحان اللہ نبی سونے سرکار نے فرمایا کوئی بندہ قوم وچ برائی کرے گا تے طاقت ہوے گی بدلن دی تے نہیں بدلن گے تے اللہ مرن تو پہلو عذاب دے گا انہوں نے جتھے سارے رلے کھڑے ہو اچھا نبی ہوں اتے اے فرمایا ہے نبی پاک کے فرمایا ہے کہ اصابہم اللہ منہ بشہادت قبل ان یموتوا جو نبی پاک نے فرمایا اتے جو اللہ تعالیٰ انہوں نے مرن تو پہلا شہید کر دے گا اتے کی آیا کھڑا مرن تو پہلو اچھا حضور فرماون عذاب دے گا امت آندی ہے سبحان اللہ یہ آدھے مت وجنی مت وجنی ایک حدیث یہ ہوں ایک پاس رکھ لیا دوئی سناواں بولیا جی اصا اللہ دے عذاب تو ڈردے نا تو ان دی خبر ہوندی تے سانو یہ سنایا جاندہ تے ساڈا یہ حال نہیں سی بننا جڑا اج بنیا پیا ہاں میں ایک دو حدیثاں یہ سنانا دنیا دے وچ عذاب دیاں ایک حدیث سناواں گا آخرت وچ عذاب دی سبحان اللہ سبحان اللہ ہاں کیونکہ قوم ایتھوں عذاب تو بھی چھٹی کھڑی آندے نے تے اگلے عذاب تو بھی جان چھڑائی کھڑی تے اس عذاب وچ بھی پھسدے جاندے نے تے اگلے دا پتہ نہیں کی بنتی میرے پاک نبی سرور صلی اللہ علیہ وسلم دی دوجی حدیث حضرت جابر روایت کرتے ہیں
سرکار نے فرمایا اوحى الله عز وجل الى جبرائیل علیہ السلام ان اقلب المدینہ قضا وقضا باهلها فقال يا رب ان فيهم عبدك فلانا لم يعصك طرفة عين قال فقال اقلبها عليه وعليهم فإن وجهه لم يتمعر في ساعة قط. اللہ سونے دے پاک نبی فرمایا اللہ سونے نے جبریل نو فرمایا جبریل فلانی بستی شہر غرق کر دے الٹ دے. جبریل عرض کر دے نے یا رب جلیل اوتھے تیرا ایک بندہ رہندا ہے جنہیں تیری ساری زندگی اکھ جھمکن دی دیر بھی نہ فرمانی نہیں کیتی. طرفت عین ایتھے لفظ کھڑے نے طرفت اللہ سونے نے جبریل نو فرمایا جبریل فلانی بستی شہر غرق کر دے الٹ دے. جبریل عرض کر دے نے یا رب جلیل اوتھے تیرا ایک بندہ رہندا ہے جنہیں تیری ساری زندگی اکھ جھمکن دی دیر بھی نہ فرمانی نہیں کیتی. طرفت عین ایتھے لفظ کھڑے نے طرفت عین اکھ چمکن دی دیر بھی انہیں تیری نہ فرمانی نہیں کیتی. اللہ تعالی نے فرمایا اقلب علیہ و علیہم اینو بھی غرق کر انہاں نو بھی غرق کر. مولا کیوں؟ فرمایا لم یتمہر فی ساعتن قط ایندا چہرہ میری وجہ نال کدی بگڑیا نہیں ناراض نہیں ہویا وٹ نہیں پائے میرے خلاف کم ویکھدا سی کدی متھے تے وٹ نہیں پائے اینو بھی نال غرق کر دے. بس سجنا معلوم ہویا جدوں برائی تو روکن چھڈ دتا جاوے تے روکن والیاں دے متھے تے وٹ بھی نہ پوے تے کنٹھے کھان پین ہو جاوے پھر رب عذاب دیندی وچے نیک بھی لگے جاندے نے وچے برے بھی لگے جاندے نے. اگا پے نیتاں دے اٹھن گے میرے نبی دا فرمان برحق ہے. کنیاں حدیثاں ہو گئی بولو بولو بولو. تیسری حدیث سنا چھوڑا میرے پاک نبی سرکار دی زوجہ محترمہ ساڈی مبارک ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے رسول کریم سرکار نے فرمایا رسول کریم نے فرمایا ان فی آخر هذه الامت خسف ومسخ وقذف قلت یا رسول اللہ انہلک وفینا الصالحون قال نعم اذا ظهر الخبث وفی روایت اذا کثر الخبث. حضور نے فرمایا اس امت دے آخر دے اندر زمین تے دھس جان دا عذاب آوے گا شکلاں بگڑن دا عذاب آوے گا آسمان تو پتھر برسن دا وردیاں نے. یا رسول اللہ کیا اساں ہلاک ہوواں گے نیکاں دے ہوندیاں؟ فرمایا ہاں جدوں پلیتی زیادہ ہو جاوے گی جدوں تے پھر کیڑے کیڑے عذاب آون گے زمین وچ دھس جانا شکلاں بگڑن دے. نبی پاک دے صحابہ دے گستاخ جڑے نے انہاں دے شکلاں بگڑن دے عذاب دے چروکنے آون لگے نے. یہ کتاباں ساڈیاں چ لکھیا ہے. ہاں جی صدیق اکبر فاروق اعظم دا دشمن کوئی باندر بن گیا. ہاں کئی عذاب آئے پہلو یہ کتاباں بھریاں پہ نبی دے گستاخاں دیاں شکلاں بگڑ گئی. ہاں وہ بھی حضور دی امت سن توجہ نہیں فرمائی نے. تے پتھر برسن دا تے فرمایا جدوں پلیتی
زیادہ ہو جائے گی. ہوں پلیتی زیادہ ہے یا کاٹے کو کمی رہ گئی ہے؟ بولو بولو. اچھا ایک حدیث مبارک ہے وہ سنا چھوڑنا. سنا چھوڑا یہ آخری بڑی وضاحت ہے. ابو ہریرہ سرکار فرماؤندے نے نبی پاک نے فرمایا عزت تو خذل فیودے والا جدوں غنیمت دا مال اپنی ملک بنایا جاوے گا. وڈیرے لوگ ملک بنان گے. امانت غنیمت سمجھ کے کھادی جاوے گی. زکات چٹی سمجھی جاوے گی. علم دین واسطے نہیں پڑھیا جائے گا. دنیا دی خاطر شہرت دی خاطر عہدے دی خاطر اطاع الرجل امرأۃ بندہ اپنی گھر والی دی گل منے گا. وَأَقَّ ماں دی نافرمانی کرے گا. ادنا صدیقہ یار نو نیڑے کرے گا. ابے نو دور کرے گا. یاراں نو نیڑے تے پیو تو دور. پیو تو دور. وظہرت الاصوات فی المساجد مسجد چواداں دنیا دیاں گلاں دیاں شور شرابے ہون گے. ساد القبیلۃ فاسقہم قبیلے تے قوم دا وڈیرا سردار جڑا بنے گا وہ فاسق تے بدکار ہوئے گا. وکان زعیم القوم ارذلہم جے کول قوم کم کراون جان گے کم کراون جاون گے وہ وڈیرا قوم دا ارذل تے کمینہ تے لچا ہوئے گا. چھٹیا پھوکیا ہوئے گا. ہاں جی کیونکہ شریف دی منی چڑی نہیں سنی چڑی نہیں کسے پاس. کمینے دے کول جان گے جنہیں ڈیرے تے زانی ہون شرابی ہون ڈاکو ہون چور چکے ہون تھندار ہون ڈی ایس پی ہون سارے روپیے لیندے جان کھاندے جان لٹتے جان مارتے جان سارے دا مٹھ گرم کیتی آوے. ہاں جی چل گئے ہر کسی نو کھوائی آوے. انج دے کول جدوں انج دے کول بندے جان گے کام کراون واسطے تے وہی وڈیرا ہوے گا قوم دا. ہاں جی توجہ فرمائے وضاحت میں کرنا واکرم الرجل مخافۃ شرہ وڈیرے بندے وڈیرے مالدار بندے دی اس واسطے عزت کرن گے لوگی جو اون دے شر تو بچ جائیے. جو نہ کیتی تے ظالم بچے کٹے کھلا لے گا برباد کراوے گا تھانے لپا لے گا. اس واسطے اٹھ اٹھ کے اون دی عزت کرن گے. وظاہرت القینات گانے گان والیاں بڑیاں ظاہر سریام ہون گیاں. گانے گان والیاں عورتاں سریام ہون گیاں. والماء فوت ساز باجے سریام ہون گے عام کھڑکن گے. وشربت الخمور شراباں پہ پی چن گیا. ولا انا اخر هذه الامه اولها اس امت دے عمل والے بندے پچھلے نو برا بھلا آکھن گے. ہاں جی برا بھلا آکھن گے جویں سکول دیاں کتاباں وچ پڑھیندا ہے پہلے لوگ جانور جیسے زندگی گزارتے تھے اب ترقی کر گئے اب ترقی کر گئے. ہاں جی جس لیے یہ حال ہوئے گا میرے نبی فرمایا فرتقبوا عند ذلك ريحا حمراء اس انتظار کریا جے سرخ آندھی دے عذاب دی. سرخ آندھی لال آندھی طوفان آون گے. وزلزلہ زلزلے دا انتظار کریا جے. وخسفن زمین دھس جان دا انتظار کریا جے. ومسخن زمین جناب شکلاں وگلن دا انتظار کریا جے. وقذفن شک جناب آسمان تو پتھر برسن دا. ہاں وآیات تتابع کنظام قطع سلکہو فتتابع اس انہاں مڑکیاں وانگو انہاں مڑکیاں وانگو نبی مثال دے سمجھایا. انہاں مڑکیاں وانگو جس مڑکیاں جنہاں مڑکیاں دی ڈوری کٹ دتی جاندی ہے وڈ دتی جاندی ہے تے مڑکے ایک دوجے دے پیچھے ڈگدے نے. فرمایا ایک دوے دے مگر انج عذاب آون گے انتظار کریا جے. وہ سجنا جو جو نبی بیان فرمایا ہے پورے نگ کیتی بیٹھے ہاں. ایماندار دس مال غنیمت دا تے مال بیت المال دا تے مال امانت دا گورنمنٹ پیو دا مال سمجھ کے کھاتی جاتی. جن دے ہاتھ چڑھ جاوے زکات وہ پی جاندا ہے. جو کسے دا مال ہاتھ چڑھ چھڑدا ہے. اچھا زکات نو چٹی سمجھنے ہاں کہ نہیں؟ اچھا پردے کادے واسطے پایا او دے واسطے ٹھیک ہے. اچھا تے اگے نبی سرور نے فرمایا رن دی منے گا تے ماں دی منی دی. جدو ایک پاس رن کھلو جاوے تے ایک پاس ماں. صدقے صدقے ہاں گل سن ایمان نال تیرا اندر روشن ہوے تین پتہ لگے. ہاں ایک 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 فرما برداری اما دی ضرور ہوندی. ایک گل دے ماں چنگی گل کر پھر تو نہیں منی. جی ماں یہ گل آ کے نا پتر میں گھر بیٹھی ہونی ہاں کلی ہونی ہاں ابا تیرا کام نو ٹر جاندا ہے
میرا دل نہیں لگتا، چلو ٹی وی لیا دے میں سلطان رائی نال دل لائی رکھاں گی. اس لیے پتر آندا اما جے تیری نہ مننا تے دوزخ جاواں. یہ تے مننی پینی تے کیونکہ تیرے پیراں دے تھلے جنت. انج دی اما دے پیراں تھلے جنت ضرور ہے، پر سرگودے دے کول کہ جاواں سما تو آپ دوزخ تے بیٹھی ہے، پیراں تھلے جنت پئی. آہا آہا صدقے صدقے. ہاں اما چلیے سویرے سرخی لا کے 80 سال دی کھانگڑ سرخی لا کے رتی بڈھی گھوڑی تے لال لگام جھاٹا وڈیا پیا تے پتر نال ہے. کدھر میں کی آندے اما نو اے ممی مما ماما کتنے میں بیٹے میں ادھر آج پریڈ ہے ذرا وہ کلب میں جانا ہے. پتر ڈال پہ جانا کیوں آ کے اما دے پیروں تھلے جنت لاکھ دی لعنت اما تے بھی لعنت تے جنت لین والے تے بھی لعنت. این دے پیر تھلے جنت لبنی او جھلیا یا جہنم نو ٹریے پتر نو جنت کتھوں دے گی؟ اس ماں دے پیروں تھلے جنت جن راہ محمد عربی دا رکھایا. سبحان اللہ. اچھا یار نیڑے تے پیو پراں دیسی بندے تے مڑ بھی پیو دی سن لیندے نے. ولایتی چوچے او دعائی خدا دی. او جدوں ابا آوے نا سیدھے سادے کپڑیاں چ جویں میں بیٹھا انسان والے کپڑیاں چ تے پتر ہوے نال اوندا سنگی ہوے تے جناب وہ ہوے فور پینٹ تے او ٹائی تے او حساب کتاب تے او اپنے جناب جی او مڑ جدوں ابا آوے نا دفتر وچ تو آندا ہے یہ کون ہے؟ وہ آندا جی یہ کمی ہے. ہاں آ ضلع لودرا ہے، لودرا ضلع کمال پور جتیال موضع اتے دا بندہ واپڈا دا افسر بنیا. پیو گیا ملن واسطے تو اندر نال قدرتی ہوں فرینڈ بیٹھا. اچھا وہ ہوں پیو جو گیا دیسی بندہ مسلمان سیدھا سادہ ہو گیا تو یار نے پوچھا کون ہے؟ ہوتا گیا ساڈا کمی. وہ ابا بھی موجود ہے پتر بھی موجود ہے جنہیں کمی آخیا وہ میں ملا سکنا لودرا ضلع. اچھا افسر پہ آندا تو وہ ابے نو لگا گسا اس آخیا پتر ہاں میں کمی ضرور ہاں پر یہ اما کا کام کرنا میں. ماں جگہ کا کون کرتا. او میرے رب کریم افسوس افسوس. اچھا ہاں وہ بھائی اللہ دے بندے جدو پتر ولایتی ہوئے تے ابا تو انہیں ولایتی لبنا جی ابے تے پتر ولایتی دونوں نہ رلن مڑکی میں گل رلے گی کیوں؟ اس واسطے پھر وہ آتا بھی یہ ہوں کمی ہے تو ہوں ابا نواں لبا جا یورپ آئے. اچھا وساد القبیلہ تفاسق ایمان نال دسیا جی قوم دا وڈیرا کون ہوندا ہے؟ سچی بولی قوم دا سردار جڑا ہے قوم دا سردار ہوندا ہے بدکار اج کل کے نہیں کہ شریف ہوندا ہے. اچھا جندے کول کام کراونے ہون وہ کیویں دے ہوندے نے بختاں والے بولو بولو. وکانا زعیم القوم ارذلهم قوم دا وڈیرا قوم دے کم کرن والا وہ ہوے گا زمانے دا انہاں دا رذیل تے کمینہ. یہ حضور دا فرمان ہے تے ساڈے کی ہوندے نے سچی بولی اگوں کام کرن والے بھی اوویں دے تے کراون والے بھی یعنی جنہاں کول اساں جانا بھی تساں کراؤ وہ بھی اوویں دے تے اگوں جڑے وچ بیٹھے نے تو انہاں کرنا ہے وہ بھی انجے نہیں. ہن میں جو جاواں تھانے بندہ چھڑاون واسطے میں جاواں تندار رکھنا مول صاحب نو نال بہا دے وہ اگلی بارک بہا دے نو انج نہیں
اچھا تے زمانے دا چھٹیا پھوکیا بدماش ہوے رانی شرابی چور اچکا تے ہوے جناب وڈا فنی اور تھاپو دا بندہ نپیا جاوے تے نپیا بھی حقی سچی پیا ہوئے تے او چکرے فون ہلو جی کون جی کون میں خان بول رہا اچھا سر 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 آپ سو اور سر میں پتر معاف کرنا میں پچھاڑیا نہیں پچھاڑیا وہ میرا بندہ کھڑے آئی وہ سر میں نہیں دسیا نہیں دسیا میں نہیں دسیا تلا بولے کنجر چکا چور بدماش بولے تمبی پاٹی پئی افسر دی مینو نہیں دسیا پھڑ کے اندروں کڈ کرسی تے بہا بوتل پلا کے تے فوراً آکھے تو سردار صاحب نو آخنا ہی میں نے کچھ بھی آخیا نہیں تے میری نوکری گئی نہ منی میں 7ویں آسمان دی قوم دی گل پیا کرنا وہ اتنے دھرتی تو کونی نا تساں آپ آندے ہوندے ہو آپ آندے ہوندے ہو کوئی چنگا بندہ ووٹاں دے کھلوے نا شریف تو پتہ کی آندی قوم تینوں کی بنیا تو چنگا بھلا سا کدے آ گیا یہ کوئی بندے دے پتر والا کام ہے ان دا مطلب یہ نکلیا جہے ویچ آدھے نے سارے کھوتے دے پتر ہوتے اج بندے پتر والی گل نہیں کوئی نہیں تصا اپنے زبانی پہ آدھے جی میرے نبی دے فرمان دی تصدیق ہو گئی کہ نہ جنوں آدھے نے چور چکا چودھری تے گنڈی رن پردھان بنی کھڑی یہ ساری ایویں مثال نہیں یہ میرے نبی دی حدیث کا سمجھ ترجمہ پیر والے شاہ فرماندا ہے 13ویں صدی دا دور پھریا تے اٹھ گئی جہان تو مہر میاں دیا ماپیا تو محور منگنی رنا مرداں تو گیا ویر میاں گنڈی رن دا پتر دلیر بنیا تے گلاں پرے وچ کر دے پھر میاں گنڈی رن دا پتر پرویز بنیا گلا اسمبلی وچ کردا ہے او ڈھیر میاں وارث شاہ ہن دور نہ گدڑاں دے تے نیوی پا کے لنگ دے شیر میاں خدا نے گول اڑ رہی زندہ باد توجہ نال بول سبحان ماشاءاللہ اور تھوڑا ادھر ویخ دیگ پکی ہوے سور دے گوشت دی تے ونڈن واسطے بھی تے چوڑا ہی چاہیے کہ مسلمان چاہیے سچی بولنی تے جے دیگ ہوے ہرن دے گوشت دی بکرے دے گوشت دی پھر مسلمان چاہیے نا وہ اگوں ہویا تے کفر دا قانون ہو دیگ دے پکی سور دی کر کے چوڑا بھی افسر بن جاتا ہے چوڑے دا پتر بھی بن جاتا ہے کنجر بھی بن جاتا ہے کنجر دا پتر بھی بن جاتا ہے ہر قسم دا چور چکا وچ بن جاتا ہے جو اگے جو گند ہے ہاں جی ہوندا نبی دا نظام قرآن دا قانون تے پھر تے یزید جنہ پلیت حسین برداشت نہیں کیتا توجہ نہیں فرمائی آخر سبحان اللہ
مینو ایک کہندا جی میں پروفیسر ہوں. میں کہ تو پروفیسر ہے؟ میں کھتری دا پوتر بھی پروفیسر ویکھیا, سکھ دا پوتر بھی پروفیسر ویکھیا, مرے چوڑے بھی پروفیسر ویکھے نے. یہ کوئی عزت دی گل ہے؟ مرے کوئی عزت دا لقب ہے؟ کیڑی شے لئی کھڑا تے آکھیا کھڑا رلیا تے چوڑے نال کھڑا. جی مینوں ایک پیر پہ آ کے سید پہ آ کے چشتیا میں ووٹاں تے جت گیا. میں کہ جت گیا؟ آندا ہاں. میں کہ سیدہ تیری حسین والی اکھ نہیں رہی. آندا کیوں؟ میں کہ تو ہار گیا ہے. آخ وہ کیویں؟ میں کہ ووٹاں تے کھلوتا. کہ ہاں. میں کہ ووٹ منگن واسطے چوڑے دے دروازے تے گیا تھا, کمینے دے کول بھی گیا تھا, ہر کسے نو جھولی پھیلا کے آندا تھا ظالماں ایڈا ظلم کیتی کھڑا اہل بیت نال. نبی دے اہل بیت تے کدی بادشاہ دے در تے نہیں گیا, تو چوڑے دے در تے گیا ہالے پیانا میں جتیا کھڑا وا. میں کہ سیدہ اے دس تیرا ووٹ تے چوڑے دا ووٹ برابر ہے؟ آندا ہاں. ایک ووٹ چوڑا پاوے دے ایک تو برابر, 2 چوڑے ہو گئے تیری چھٹی. آندا ہاں. میں کہ بڑی عزت پائی ہے. میں کہ ظالماں تیرا خون تے رسول اللہ دا سی, تیرا خون ایڈا قیمتی سی, سارا جگ ایک منے ہوندا, سیدہ تو کلا ایک منے ہوندا. پر تینوں آپ دی قدر جو نہیں رہی, اپنے آپ دا پتہ جو نہیں رہا, تو اج چوڑیاں دے بوئے تے رلنے. تو حسن پاک حسین دی وراثت گوائی ہے. حضرت حسن پاک نے جدوں بادشاہی حضرت امیر معاویہ نو دتی, حضرت معاویہ سرکار نال طے ہویا سی خرچہ سال دا اہل بیت دے گھر دا بیت المال دا جڑا حصہ فرض وظیفہ بن دے یہ تساں بھیج دیا کرنا. معاویہ سرکار نے فرمایا ٹھیک, معاہدہ ہو گیا. توجہ, 1 سال حضرت معاویہ خرچہ دینا بھول گئے. اہل بیت دے گھر پاک دے اندر تنگی ہے. حضرت حسن پاک ارادہ فرمایا ہے میں خود ٹر جانا وا, حضرت معاویہ دے کول لے آنا وا. رات نو رسول اللہ زیارت کرائی. اللہ دا پاک حبیب فرماندا پترا ساڈا کم بادشاہ دے بوئے تے جانا نہیں. کدھر رونا روما سجنا قسم خدا دی کر کے آنا کنو کنو روما کی بچیا پیا جنوں میں آکھاں بچیا پیا تے شکر پڑا. میرے پاک نبی رات نو فرمایا حسن پاک جڑے جو کھڑے سن تعلق کٹیا نہیں سی, نبی آ گئے نے اینی گل بھی گوارا نہیں فرمائی. حالانکہ اگے صحابی ہے, کوئی چوڑا بادشاہ نہیں, کوئی کمینہ نہیں, کوئی فاسق فاجر نہیں. نبی پاک دا صحابی ہے جے گھوڑے دے پیران دی خاک نو سارے زمانے دے غوث کتب نہیں لا سکتے. جے مصطفیٰ کریم دی ایک بار ایمان دے نال دید کر لئیے او دے پیروں دی خاک جگ نہیں بن سکتا. ایڈی شان والا پر نبی اینا بھی گوارا نہیں کیتا. میرا پتر اندر کول ٹر جاوے. نبی ورد دسیا فرمایا پڑھ, وہ پڑھیا. حضرت معاویہ سرکار 2 سالاں دا خرچہ لے کے خود پہنچ گئے. کلندر اقبال فرماندہ قوموں کی تقدیر وہ مرد درویش, قوموں کی تقدیر وہ مرد درویش جس نے نہ ڈھونڈی سلطان کی درگاہ. سبحان اللہ. یہ بادشاہ دے پیالے چٹن والے اور بادشاہ بھی حلال نہیں حرام دا پیالہ بھری بیٹھا ہے تو یہ چٹی آندا ہے. یہ 3 حضور دا چٹ کیتی بیٹھا ہے, آپ چٹ کیتی بیٹھا ہے, اپنے آپ نو چٹ کیتی بیٹھا ہے, دولا کے چٹی بیٹھا ہے. توجہ نہیں فرمائی نے. ہاں ایمان نال دس چلو یہ گل بھی پوری ہو گئی.
وظاہرت الاصوات فی المساجد، مسجداں شور بھی اوویں نے، دنیا جیڑا اوتے گپ مردی پی اوتے گپ پی وجدی، سنا فلانے مڑ کی حال ہے، ووٹاں تے کون کھلوتا سی، وہ فلان کیندا بن گیا، کون فلانے دا بن گیا، او کہندی کھلوتی تھی، کون دی کھلوتی تھی، کہ ہو گئی، کہ ہو گئی، ہن او ادھر گپاں پئیاں مسجد خانہ خدا جو دنیا انجے نہیں۔ اچھا ظاہرت ہاں اکرم الرجل مخافت شرہ، تے وڈیرے دی عزت کیوں ہوندی اج پیسے والے دی؟ سچی بولنی اندروں کرنے کیوں پجارو ویخ کے تے السلام علیکم اندروں کی آنے تینوں چھڑا پھیراں تو کدی قبضے چڑھ ہوں کیوں پہ سلوٹ مارنے بھئی یہ نام مراد ہے، اندر ڈیرے تے سارے بلاواں پہ ہوں، جی ان سلوٹ نہ ماریا تو میرا بچہ کٹا گیا۔ اور سڈے علاقے نے گپانگ، سڈے پچھلے آبائی وطن چ نا گپانگ بیٹھے نے، گپانگ انہوں کا سردار بڑا ڈاکو تے بدماش تے بڑا ایم این ایم پی سارا کچھ بنتا تے وزیر میرا مطلب ہے سارے خنزیر بڑے بڑے رابطے نے جناب جی۔ وہ جناب نا جی ہوں اتے نا او کھلو گیا نورانی صاحب نال تھلے والی سیٹ تے نورانی صاحب کھلو گیا اتنے والی سیٹ، علی پور ضلع مظفر گڑھ کی گل۔ اور ورکری پی ہوئے، ورکری جلوس نکلیا پھر ورکری دا، اگے نورانی صاحب دی گڈی، پیچھے گپانگ دی گڈی دے پیچھے ہور گڈیاں۔ ایک بندہ آیا انہیں کٹا اپنا نا کٹا وہ پھڑ کے تے نورانی صاحب دی گڈی نال چ بنیا۔ یہ پکا واقعہ جی۔ اچھا نورانی صاحب کیوں نہ کہو اور بےمان یہ کیا؟ انہیں آخیا جی تھوڑے جڑا نال پیچھے کھلوتا ہے نا ان دی اما کھول لی ہے۔ میں ہوں کٹا آپ بن دیتا بھی یہ تسا نال لے جو انہیں جو کھل جانا ہے تو انج دے چڈا کا میرے ربا۔ اس واسطے قسم خدا دی کر کے آنا جے اے ڈر نہ ہوئے تو ساری قوم لتر مارے کدی عزت نہ کرے، انجے نہیں جن بچارے تنگ ہوئے پے نے ڈاکے مراون والے، ہاں یا افسر ڈاکے مراندے نے یا ایم پی ایم این اے ناظم جنہ عملہ کھلوتا ہوں نا الیکشن ہون تے ڈاکیاں دا اے حال ہے۔ میں اگلے دن ضلع اکاڑے تقریر تے گیا تے ٹیکسی والے نے میں پوچھا سنا اس آخیا جی ہوں رات نو ڈاکے کو نہیں بجتے۔ میں کیوں آ کے گھروں باہر ہی نہیں نکلتے بندے؟ تو میں کہ ہوں کی آ کے ہوں چٹے دن نو بجتے ہیں۔ جے کوئی ٹریکٹر چلا رہا ہے رات نو گلتی نال ہل واندا پیا تے اگلے آئے نے بندہ وڈیا ٹریکٹر لے کے چل دے، موٹر سائیکل لے کے سڑک تے چڑھ پیا تے بندہ بن مشکاں بن کے پیچھے چ سٹن گے۔ ساڈے علاقے تے انج کردے نے، کپاہ نہیں اوتھے جیندی کپاہ ادے ہوندی منجی، وہ بندہ پھڑ کے نا تے کپاہ منہ تن دیندے نے بھئی بولے ہی نہ، آواز نکلے ہی نہ، پچھوں مشکاں بنیاں ترقی کر کے پیا۔ اچھا تواڈے منے ڈاکے پیندے نے؟ اچھا جس علاقے میرا کام ہے مقرر آدمی ہاں، ہر ضلع دا پانی میں پینا ہوتا ہے، مینوں جتھے بھی گیا نا انہیں آخیا او مول صاحب ساڈے نال دا کوئی ضلع، ساڈے نال دا کوئی ضلع نہیں۔ اور میں آخیا مرو تسی اگلے ضلع جاؤ تے آکھو گے اندے نال دا تے ساڈا بھی کوئی نہیں۔ اللہ اکبر۔ ڈاکے عام، چوریاں عام، رشوت عام، حرام خوریاں عام، جن افسر پیتی لٹی جاندے نے ایمان نال کتے آنگوں قوم نو۔ اچھا انجے نہیں تے ایجنسی حکومت دیا ایجنسیاں نو کون لبا ہے؟ صرف مولی، بس مولی دہشت گرد، مولی فسادی اجاڑی جاندے۔ اللہ یار عجیب جہان چکھ کھولی بیٹھے ہاں، پتہ نہیں کی ساڈے نال بنوں۔ اچھا ظاہرت القینات، گانے گان والیاں رناں بھی سریام ہیں۔ اچھا تے سال واجے کوئی گھر ہے خالی؟ اپنی کھڑی ہے کہ نہیں؟ اچھا ہوں ایک سوال میں تواڈے تے کراں گا،
سکولوں دے آون تو پہلوں ثابت کرو کہ مسلمانوں دیا رناں گاندیاں سن اور تھان تھان تے ساز واجے ہوندے سن. ثابت کرو. وے سکولوں دے گانے گان دے ول ڈانس پریٹاں تے ڈرامے سارے سکھائے جاندے نے کہ نہیں؟ سکھائے جاندے نے. بس میں سکولوں دے آون تو پہلوں ثابت کرو کہ مسلمانوں دیا رناں گاندیاں سن اور تھان تھان تے ساز واجے ہوندے سن. ثابت کرو. وے سکولوں دے گانے گان دے ول ڈانس پریٹاں تے ڈرامے سارے سکھائے جاندے نے کہ نہیں؟ سکھائے جاندے نے. بس میں اچھا نہ بس میں ادب ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے. اچھا چلو اتے تو ایک کچھ سکھی نا. اپنے دھی پتر کتنے نے یہ سیکھن گئے کھڑے. ایمان نال دس ساڈے ایتھے بابا کوئی 70-80 سال دا بابے بیٹھے نے. انہوں پوچھ یہ حالے بھی آخن گے کہ سڈے پیو دادے آندے ہوں سن ایک وقت آئے گا گھر گھر کنجر نچن گے. بابے وہ کیوں بھائی آندے ہوں سن؟ مینو ایک آدھا چشتیا وہ بڑے بے شعور لوگ سن پہلے. میں کہ لانتیا انہوں نے پیانا ہے جنہ تیرے کرتوت 100 سال پہلوں دس چھڈے نے. توجہ نہیں فرمائی. اور ڈنگارا میں کہ ڈنگارا 100 سال پہلوں جنہوں رب ایڈی اکھ دتی سی وہ 100 سال پہلوں دس گئے. اور آ کی بولتے سن؟ آپ نہیں سن بولتے، میرے نبی دی زبان بولتے سن. سال ریام شراباں بھی پہ پیویندیاں کہ نہیں؟ وہ چڈو پیویندی کی فیکٹریاں کھلیاں کھڑیاں فیکٹریاں مرید کے دنال او مرید کے دنال پولیس والے تلاشی لیندے پہن تلاشی پہ لون. میں پشاوروں پہ آواں تے راول پنڈی ایک ناکے دے تے تلاشی پہ لویچے جیباں وچوں. میں کی آخ جی چرس چرس حفیم یہ ہیروئن جو ہے یہ. میں کیا صدقے جاواں یار تہاڈی بریک اکھ تو بلے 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 بھائی قوم دی تے جیب پہ پھرلیندی ہے تے ماما تیرا پوری فیکٹری بنائی کھڑا شراب دی او تینوں نہیں دسی. اچھا انہوں کوڑا پاڑی آدھے نے. میں مشورہ یہ دینا ہونا میں نہ جڑے شراب پیندے نے موتر پی لیا کر. کیوں؟ میں کہ جی میں شراب پلیت ہوں میں موتر پلیت، جی میں موتر پلیت ہوں میں شراب پلیت. موتر دا ایک قطرہ دریا اپنا خوہ چ ڈگے تے شریعت آندی ہے خوہ پلیت ہے. شراب دا ایک قطرہ خوہ چ ڈگے تے شریعت آندی ہے خوہ پلیت ہے. معلوم ہوا دونوں برابر پلیت نے. جدو دونوں برابر پلیت نے تو میں کہ کسی نے ان کا بھی شوق کر لیا کرو. آخ کیوں؟ میں کہ اندر نشا بھی بڑا ہونا نالے ہے سوکھا گھر دا ہی مال ہے تے نالے اندر نشا بھی چوکھا ہونا ہے. کیوں؟ جو او انگوراں دا نچوڑ ہے اے پورے بندے دا نچوڑ ہے تے بندہ تے بلا کتھے بھائی بندہ تے کتھے انگور. کی خیال ہے؟ ہاں قرآن کھول اگر اللہ نے شراب نو پلیت نہ آخیا ہوئے میری زبان وڈ لے.
بلکہ سونے قسم خدا دی کر کے آنا نبی پاک دی شریعت سور نالوں زیادہ حرام سن سور نالوں زیادہ حرام شراب ہے. جو اگر کوئی بندہ سور دا گوشت کھاوے نا تو شریعت 80 کوڑے دی سزا نہیں رکھی. حرام انہیں ضرور کیتا ہے گناہ ضرور کیتا ہے لیکن 80 کوڑے دی سزا نہیں. شراب پیوے تے نبی دی شریعت آندی ہے 80 کوڑا لاؤ. تا میرے نبی فرمایا تا میرے نبی دی حدیث ہے من باع الخمر فلیشقص الخنازیر فرمایا جیڑا شراب خنزیراں دا کسائی بن جاوے وہ ویچدا ہے پیا تے خنزیر گوشت کر کر پھٹے تے ویچے کھاں کیونکہ شاید ایک کے توجہ نہیں فرمائی ہوئی. تے ہن میں تیرے تو پوچھنا شراب سور اگر کوئی بندہ پالے گھر دے اندر اون دے گھر دا پانی پیویں گا سچی بولی تے شراب دی بھٹی جڑا کنجر لائی کھڑا ہے وہ تو ساڈا یار ہے. ایویں تے نبی تے فرمایا ہے جو شراب ویچنا تے خنزیر ویچنا برابر ہے. اگر میں حضور دی حدیث نہ وکھاواں تو میں مجرم جے تو نہ مننے تو پھر تو مجرم. توجہ نہیں فرمائی گئی. اچھا غور دے کے اے بھی شورے بات اے لانتا بھی اے امت اگلے لوکاں پرانے بزرگاں دے تے لانتا بھی پیاں پویندیاں نا. ایتھے سکول دے بال بیٹھے ہو تن سکول والے انہاں نوں پوچھو تہاڈی پہلی تو لے کے اوتے تک لکھیا ہوندا وچ کہ پہلے لوگ جانوروں جیسی زندگی گزارتے تھے بے شعور تھے اب ترقی ہو گئی شعور آ گیا ہے میں کیوں بالو اور سکولیو ہے انج کئی نا وچ ہے ان دا مطلب ہے تساں اللہ دے عذاب والا آخری نمبر جڑا سی نا آخری نمبر وہ تساں بالکل پورا کیتی بیٹھے. جدو ہن پورا کیتی بیٹھے تے حضور نے فرمایا انتظار کریا جے کادے عذاب کنیاں ونکیاں دے سرخ آندھی زلزلہ سرخ آندھی آئی سی ادھر اچھا انہیں کئی پنڈاں چ اگ لائی. اچھا زلزلہ آیا ہے خس فن زمین دھس جانا یہ جڑا ہوں عذاب آیا نا مار گلا ٹاور بھی زمین تسیا ہوٹل زمین تسے نے سکول زمین دھس گئے نے خاص فن نبی دی حدیث تے لفظ نے دھس جان دا عذاب انتظار کریا جے. ہن تو دس نبی فرماوے انتظار کریا جے عذاب دا تے اساں کہہ رہے ہاں انتظار کرو شہادت دا. ننگیاں ایمان نال دسو ننگے بندے تے بڑیاں وچوں نکلیاں کہ نہیں ہے اچھا تے ننگے جدوں بدکاری کردے اللہ تعالی کوئی بلا سٹے کوئی آفت سٹے تو مر جان بدکاری کردے ہاں وہ شہید نے کہ حرام موت ہوندے نے بولو بولو کوئی بندہ کسے دا وچھا کھول کے جاندا پیا ہوئے کٹا کھول کے جاندا پیا ہوئے تے راہ وچ زلزلہ آ جاوے تو مر جاوے شہید ہے ہاں کیوں بھی بول بول بولو جی ایویں شہید ہے تے اٹھو پھر کھولیے کٹے افسوس ہے ساڈے حاکم نے کتے تے ایک کوئی بھوک ماری آؤندے نے امتحان ہے چیلنج کیا گیا ہے ڈٹ کر مقابلہ کرنا ہوگا شہید ہو گئے شہیدوں کے لیے دعا کریں اللہ اکبر اور امداد آ رہی ہیں اتوں بھی جا رہی ہیں
اتنے بندے کو نہیں رہے امداد گلی آدھے جتنے بندے آن اتنے گلتے کو نہیں باوے بھوکے مرتے رہن اتے بندے اللہ نہیں چھڈے باہر دے منگتے تے لٹیرے تے ڈاکو سارے اتنے اپڑ گئے ہاں تے جیڑی امداد گلنا ہے نا چنگا چوکھا سودا افسر لے جاندے نے جلو لنڈے دا مال ہے وہ سارا گاہ پہنچ جاتا ہے ہوئے تو ایڈے کرما والے جی ساڈے کھلوتے نے صدقے جاواں بادشاہ ایکسیڈنٹ ہویا ہوئے نا تے بندہ پھسیا پیا ہوئے تے کڈن دی بجائے بوجھا فرولدے نے انجے نہیں ایڈی ترس والی قوم نو رحم آ گیا ملتان دا واقعہ خونی برج ملتان دا شہر دا اتے ایک بندے امدادی کیمپ لایا ایک بندہ 5 بسترے دے گیا نویں ان دا دل بےمان پی گیا امدادی کیمپ والے دا اس 5 نویں اندر چ رکھے اپنے 5 پرانے پڑے دے حافظ آباد کپڑے ویچ دیتے ہیں سبحان اللہ کی پیا ہوں ایک اور زلزلے واسطے موٹر وے بنتی پی ہے تاکہ چھیتی نال چڑھ کے آوے انج نہیں ہاں اصا قسم خدا دی سورا کتے بلیاں تو بدتر بن گئے ایڈے عذاب رب دے ویکھ کے تے ماسا پھردے نہیں پے کچھ او دلاں تے لعنت پے گئی وہ نبی فرمایا دل تے لعنت پے جاوے گی جویں انہاں دے دلاں تے لعنت پئی سی ایویں پے جائے اخیر اللہ تعالی اون دے نال کی کیتا او 5 پرانے بسترے انہیں لیا کے جڑے رکھے سن نا ان دی اما نے کدرے 40,000 دا سونا پرانے بسترے چ رکھ کے تے پیٹی چ رکھیا ہوا سی ولیٹ کے وہ 5 بسترے گئے 40,000 لے کے وہ پیچھے 5 بسترے جڑے نویں سن انہاں تے جدو پتہ لگا تے ہن پٹے خونی برج ملتان دا واقعہ وہاڑی روڈ شہر اندرون دا اللہ دے بندے ہو کا دی امداد اور ویکھ ظلم ویکھ امریکہ برطانیہ تے فوج امداد دے رہی ہن میں تیرے تو پوچھنا یہ جڑی امداد دے رہے ہیں باہر دے ملک بھی تے ساری حکومت رل کے امداد بندہ سمجھ کے بندے سمجھ کے دے رہے ہیں یا مسلمان سمجھ کے انہوں نے دے رہے ہیں بھئی امریکہ برطانیہ یہ جی امداد گھلتے پین یہ انہوں بندے سمجھ کے دے نے امداد یا مسلمان سمجھ کے دے رہے ہیں بندے یعنی انسانیت دی ہمدردی چڑھی کھڑی ہے نا ہوں میں تیرے تو ایکو سوال کراگا میں لاہور بھی کیتا اتوں تو میں جواب نہیں لبا چلو تھی دے چڈیا جی میں ایک سوال کیتا ہے بھئی جے انہوں انسان سمجھ کے امداد پئی ملتی ہے تے افغانستان جڑے 30 لاکھ بندے بماں دے تھلے مرے نے وہ کتے بلے نے امریکہ برطانیہ تیری فوج باہر دے ساری حکومت رل کے ماریاں نے کہ نہیں مارے ہوں میں تیرے تو پوچھنا کہ انہوں نے جو ماریا ہے وہ انسان نہیں تھا وہ کتے بلے تھن ہے انہوں امداد دین دی بجائے مار چھڈیا ہے آپ تے جنہوں اللہ ماریا ہے اوتھے امداد آ گئی اوتھے درد آ گیا بڑا پڑیا ویکھیا ہی بڑے بڑے بندے پائے نہیں گال جان دے تساں جائے جے بھاویں چپ رہو جان دے تسی ہے جے پتہ تن سارا ہے ہاں گھر دے سجنا قسم خدا دی کر کے آنا اے عذاب اور نبی پاک نے فرمایا کہ عذاب انج آون گے جویں مڑکے ایک دھاگے چ پروتے ہوندے نے تے دھاگا ٹوٹدا ہے تے وارو واری آوندے نے سجنا ہسن دا مقام نہیں قسم خدا دی کر کے آنا مینوں ایک آندا وہ چشتیا اتھا بچ گیا میں کہ بھولیا کی پتہ تینوں مینوں اللہ وڈے عذاب واسطے چ رکھیا ہوے انہاں نالوں بھی کیوں جو ساڈے تبدیلی نہیں آئی ویکھی جے تبدیلی نہیں سچی بولو ایمان نال سگوں برائی ود گئی کوئی سکول نہیں بنیا اساں کوئی سکول تو بال نہیں کڈے کوئی ٹی وی نہیں توڑیا کوئی رناں نو پردے چ نہیں لیاندا کوئی گانے باجے جو جو نبی پاک کے 15 چیزاں بیان کیتیاں اوویں کام طول تے وے ہے تے پھر نبی دا فرمان بدلدا نہیں سجنوں نبی فرما گئے نے کہ مڑکے جویں ٹٹدے نے نا وارو واری ڈگدے نے انج پھر عذاب آون گے اللہ تے او مڑکے اے پہلا مڑکا ڈگا جے
ہاں جی یہ پہاڑا ڈگا ہے، بلکہ میرے خیال سے دوجا چوتھا ہونا ہے، کیونکہ دہشت گردی جنوب آخر نے وہ بھی ایک عذاب ہے. 1.25 لاکھ بندہ کراچی آپس لڑ لڑ کے مر گیا ہے. ہاں جی یہ پٹھان ہے، پنجابی ہے، فلان ہے، وہ بھی عذاب ہے. ہاں جی گھراں دے اندر بیماریاں تکلیفاں بدل فساد جھگڑے پیار محبت نہیں رہے، وہ بھی وکھرے عذاب نے. فصلاں جڑیاں نے وہ ہزاراں بیماریاں پھسیاں پیاں، وہ بھی وکھرے عذاب نے. کوئی رب دا ایک عذاب ہے ایمان نال. جڑے ساڈے تے حاکم بیٹھے نے یہ خود خدا دا عذاب نے، انج نہیں ہے. پتہ نہیں کنے من کے تھلے ٹوٹے پے نے، حالے کنے ڈگنے نے. نبی دس گئے نے سجنا میرا کام سے صرف پہنچانا. میں ہور کچھ نہیں کرتی، میں لڑ بھی نہیں سکتا نہ کسی نال میں لڑنا. میں تو کوئی گال کڈے میں چپ رہا، میں کٹے چپ رہا گا. کیوں؟ اس واسطے کہ نبی پاک سرکار دی تبلیغ دا فرض یہ ہوئی بنتا ہے کہ جو مرضی اگلا آ کے تو اپنا حق آخ چھوٹا نہ چپ. توجہ نہیں فرمایا. ہاں مجاہد جدو ہوئے اس لیے تلوار چکتا ہے، جدو مبلغ ہوئے پھر بیان کرتا ہے تے مار کھاندا ہے. ہمیں انہوں کٹ کٹ کے تے پی دتا جاوے نا، وہ پھر پیچنا گوارا کرتا ہے لیکن ہاتھ نہیں چکنا. سمجھ آئی کوئی نہ؟ تو سجنوں اے تانوں میں عذاب دسیا برائی تو روک نہ روکن دا. ایک بار زلزلہ آ گیا سی حضرت فاروق اعظم دے دور مدینے شریف آیا سی. العقوبات امام محدث ابن ابی دنیا دی کتاب ہے، امام بخاری دے نال دے محدث نے انہاں دے زمانے دے. آپ سرکار حضرت فاروق اعظم دے دور وچ مدینہ وچ زلزلہ ہویا، نقصان نہ ہویا، خالی دھرتی ہلی. حضرت فاروق اعظم نے قوم نو فرمایا ما اسرع ما احدثتم، وہ ایڈی چھیتی کی کم کر لیا جے شریعت دے خلاف. اگر ہن زمین ہلی عمر تہاڈے نال کٹھے نہیں رہے گا، وطن چھوڑ کے ٹر جاوے گا. اور سونا روکیا کیویں عمر نے؟ ادھر زلزلہ آیا، عمر زمین تے پیر ماریا ہے، فرمایا ہلدی کیوں ہے عمر؟ کیڑا انصاف تیرے تے نہیں کیتا؟ میں اگلے دن آخیا میں کہ ساڈے حاکم بھی آندے ہون گے کھری مار کے، آندے ہون گے کیوں ہولی ہلنی ہے، اساں کیڑی بغیرتی تیرے تے نہیں کیتی. عمر بن خطاب پیر ماریا ہے. او جڑا رب دا حکم پچھانے زمین او دا پیر کیوں نہ پچھانے. ہاں حضرت عمر نے فرمایا اوے جے ہن ہلی لا اساکنکم فیھا، میں مڑ تواڈے نال نہیں رواں گا اندے وچ. لا ان عادت لا اساکنکم فیھا. بندیاں دی کیتی شریعت دے خلاف کم ہو پوے روضہ رسول دے نال، رب اوتھے دھرتی ہلا چھڈے. امت سمجھی کھڑی عذاب ہی نہیں ہونا اس دھرتی تے جتھے اسی بیٹھے ہاں. اوتھے ہلا دیتی ہے رب نے. رب دسیا جڑے پاسے میں ہوواں گا اس پاسے میرا حبیب ہوئے گا. میرے عذاب تو بچنا جے تسا مینوں راضی رکھو، میرا حبیب بھی تواڈے واسطے رحمت بنے گا. تسا رب نال متھا لاؤ تے نبی نہیں بچا سکتے. ہاں رب نال متھے لاون والے کوئی نہیں بچا سکتا ہوندا. سجنا گھر دے سجنا اے نحوست نیکی آکھن تے بدی روکن والے کام چھڈن دی. جو تھڈو بل کے الٹ گئے ہیں، جو تھڈو برائی نو نیکی تے نیکی نو برائی پہ سمجھنا. میں ایک موٹی جی مثال دینا. ہوں اساں جو داڑھی مننے ہاں تے جا بننے ہاں، یہ برائی سمجھنے یا نیکی؟ برائی. اچھا جے برائی سمجھیے تے 10 روپیے ہاتھوں دئیے بھائی تو سارے نال برائی کیتی آل ہے، تیری مہربانی بھائی سارے نال برائی کیتی آل ہے 10 روپے. معلوم ہوا اسا سمجھنے نیکی.
تا کر کے وہ من کے فارغ ہوئے نائی تے آسان نے لو جی 10 روپیے تیرا انعام ہے تو نیکی کیتی ساڈے نال اور کی نہیں تو میں جواب دے جی برائی سمجھتے تو لتر مارو معلوم ہویا اساں واقعی پھٹے پے ہاں تا کر کے ویکھو تو صحیح نا فوٹو لگیاں کھڑیاں ہوندیاں ٹی وی مشہوریاں ہوندیاں ٹریٹ بلیڈ شیف صاحب دند کٹ کے کھلوتا ہونا کی ہوں وہ کی سمجھن دیا کنجر میں برائی کی کھڑا وہ جڑا دند کٹی کھڑا ٹی وی وہ کی سمجھتا پیا میں برائی کی کھڑا معلوم ہوا واقعی سجڑوں ساڈے والی اخیر ہوئی پئی اللہ دے عذاب نہ سمجھا نے کوئی صحیح دھرتی ہے میرا نہیں ہے میں قسمیا پیا جی اس سڑے حالات اللہ دے عذاب دے جے دنیا کنارے تے کھڑی جے ہاں کوئی پتہ نہیں کس لیے غرق ہونا ہے اور جو یہ نظام بتیاں تے موتر وے تے گڈیاں تے کھمبے تے جو وینا پیا نا یہ ایک نہیں بچنا تاریخ لکھ لائے میں آیا لاہوروں قرآن حدیث سامنے پیا ہے اگر یہ نہ ہوئے اگر یہ تعینات اس حال تے رہ جاوے تے چند دن غرق نہ ہوئے تے میری قبر تے کھلے ماری مینوں لتر ماری تے جے ہر شے غرق ہووی برباد ہووی بھاویں بم عذاب بنانے واسطے تے بھاویں رب جویں مرضی کرے تے باطل دے پھٹے چوکیچن تے بچن اللہ وحدہ لا شریک دے حق نال کھلون والے سمجھی چشتی اس جلسے چان کے سچ کہہ گیا کہ میرے نبی تے قرآن میرے نبی دے فرمان تے رب دے قرآن دا فیصلہ اور اللہ دے ولی اکھ نال ویکھن والےاں دا بیان پیا کرنا ہی میرے مرشد پاک جڑے سن کتب سن وقت دے تے پیر میرے علی شاہ دے خلیفے سن سید بخاری سن میرے پیر صاحب آپ سرکار دے کول میرے ماما جی قبلہ گئے اج تو 35 سال پہلوں انہاں دعا کرائی حضور دعا کرو اساں ٹیوب ویل لان لگیا اپنے رقبے چ میرے مرشد 35 سال پہلوں فرمایا سی وصال فرما گئے نے 35 سال پہلوں اج تو وفات وصال فرما گئے آپ نے فرمایا محمد شفیع ٹیوب ویل نہ لاویا جے پرانے خوہ ہون گے یہ سارا کچھ مک جانا ہے علامہ اقبال بھی دس گیا ہے سنا ہے یہ قدسیوں سے میں نے وہ شعر پھر ہوشیار ہوگا تمہاری تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی جو شاخ نازک پہ آشیانہ بنے گا ناپائیدار ہوگا دیار مغرب میں رہنے والوں خدا کی بستی دکان نہیں ہے کھرا جسے تم سمجھ رہے ہو وہ اب ذرے کم معیار ہوگا پہلو 3 کروڑ بندہ امریکہ دا رب ماریا ہے انہیں 30 لاکھ ماریا ہے رب کنے گنا لیا سو طوفان اٹھیا سمندر دا 3 کروڑ بندہ ریاستاں 3 ختم چکیتیاں رب نے ہاں کون اڑے مولا دے اگے اور سن بی بی سی لندن والے خبر دیتی ہے تو مینو اگلے دن لودرا تو بندے آن کے خبر سنائی تو میں جمعے بیان کی اس آخیا بی بی سی لندن والے انٹرویو پہ لیندے سن جڑے پیچھے کوئی ایک ادھا بچ گیا نا بندہ انہوں نے تو انٹرویو پہ لیندے سن مظفرآباد انہیں پوچھا ایک بندے نو سنا جدو عذاب آیا تو کی کیتا اس آخیا میں کی کیتا جدو زلزلہ آیا نا زمین ہلی ہے آخیا میں کہاڑا چکیا تے چڑھ گیا چھت تے میرے دل آخیا بھائی یہ ساری بےغیرتی تے اساں جو کفر کر رہے ہیں نا یہ ساڈیاں کیتیاں دی سزا ہے میں آ کے اتنے چڑھیا ڈش پئی سی وہ بننی تھلے ٹی وی بنیا بن کے اچھا ویخ اللہ دی قدرت وہ قوم یونس علیہ السلام آنگوں جو فوراً توبہ والے پاسے اٹھ پیا ہے عملی طور تے قدم چا اٹھایا سو وہ مکانہ وچ وسے رب غرق چکی تو اس کملے نو بچا چھڈیا وہ بچیا کھڑے وہ بندہ بچ گیا تا تے انٹرویو لیا جے مریا ہوندا تے کتھوں لیندا توجہ نہیں فرمائی یار کوئی گل بھی سوچو نہ کرنا
قبر والے کا انٹرویو لانا سی توجہ نہیں کی آخو سبحان ایمان اور سجنا سنو 14 بندے مینو کشمیریاں دسیا زندہ ایک جگہ تو نکلے 14 بندے 15 دن بعد وہ باہر نکلے تو انہیں آخیا یارو سانو افطاری تے سحری ملتی رہی 15 دن بعد یعنی وہ نیک بندے جو ہے سن کوئی اللہ تعالیٰ دے ہونے حق والے اللہ انہوں نے بچاونا جو تھی آخر سحری افطاری روزہ رکھتے رہے ہیں اتوں دا کمشنر کشمیر دا کمشنر کلا آیا بیٹھا انہوں دا خاندان مر گیا اتنے کلا آیا بیٹھا میرپور نہیں کشمیر والا اتے ان بندے مل کے آئے تو انہوں نے مینو آن کے تقریر دسیا انہیں آخیا بھائی وہ کمشنر جڑا ہے نا کھڑا سی پارک اتوں جدو مطلب ہلیا ان کی عمارت جڑی تھی خاندان تھلے اترنا شروع ہوا تھلے زمین وہ ہوں وہدا پیا وہ کمشنر آتا ہے میرے سامنے نا ایک بندہ ظاہر ہوا ہے اچانک پتہ نہیں فرشتہ سی وہ تھا کی مینو اس آخیا تین کچھ چاہیے تو نہیں وہ آخر ہوں میں جدو خاندان تھلے اترتا دیکھا تو میں بے ہوش ہونے لگ پیا تو میں انہوں آخیا مینو 2 گھٹ پانی چلے اس اگوں مینو آخیا تو ایک گھٹ دے قابل نہیں تین 2 کیویں دیا جڑے ظلم کیتے نہیں ایک گھٹ کے قابل نہیں یہ گل انہیں کیتی ہے تو غائب ہو گیا یہ گل انہیں کیتی ہے تو غائب ہو گیا اخیر وہ خاندان اتر گیا وہ پیچھے آ گیا ہوں کلا اتنے آئے بیٹھے سجنوں گلا جنیاں سناوا تھوڑیاں ہاں یہ تو سارا کچھ خزانے بھر پہ میں حالے آخرت دے عذاب والی حدیث پاک کو سناونی تھی لیکن وہ ہوں میں سنا چھوڑا چلو آخری حدیث پاک سنا کے تو بس ترمذی شریف دی حدیث ہے ترمذی شریف دی باب ما جاء فی شان الحساب والقصاص حساب کتاب دے حساب کتاب تے بدلے قیامت نو جڑے ہونے نے ان دا ایک پورا باب بنیا کھڑا ترمذی شریف دے وچ میرے نبی پاک سرکار بیٹھے نے آپ نے فرمایا اتدرون من المفلس حضور نے فرمایا صحابہ نو پتہ جے تنگ دست کون ہے ہاتھ سوڑے اوکھے والا کون ہے اوکھے گزارے والا کون ہے غریب تے ماڑا جنوں آندے نے تنگ دست کون ہے صحابہ عرض کیتی یا رسول اللہ المفلس فینا یا رسول اللہ من لا درہم له ولا متاع اساں تے تنگ دستوں نو سمجھنے جہدے کول پیسہ نہیں سامان نہیں رسول اللہ سرکار نے فرمایا المفلس من امتی میری امت دا تنگ دست ہوئے جڑا قیامت والے دن آئے گا نماز ہوئے گی اندر کول روزے ہون گے زکات ہوئے گی ویاتی اللہ دی بارگاہ چاہے گا تے دنیا چونے کی کیتا ہونا ہے کسے نو گال کڈی ہونی کسے نو پتھر ماریا ہے کسے دا مال کھادا ہے کسے دا خون وگایا ہے کسے نو ماریا ہے فایا کو دو وہ بیٹھے گا اتے جنوں جنوں تکلیف دیتی سو وہ آ جان گے وہ آون گے رب وحدہ لا شریک مولا فرماوے گا اندیاں نیکیاں فرشتے انہاں نوں دیو انہاں دیاں برائیاں چک چک کے اے دے کھاتے وچ پاؤ اس ظالم دے کھاتے وچ برائیاں پے جان گیاں نیکیاں ادھر پے جان گیاں میرے پاک نبی سرور نے فرمایا میرے آقا نامدار نے فرمایا ہوں اندیاں نیکیاں ادھر تے برائیاں انہاں دیاں اندے کول آ جان گیاں پھر کی ہونا ہے نبی سونے نے فرمایا اللہ وحدہ لا شریک مولا حکم فرماوے گا یہ چک جہنم میں سٹو ہوں وہ جہنم پہ جانا ہے اتنے نماز بھی ہے زکات بھی ہے روزہ بھی پہ رکھ دے پر حق مار دے ظلم کی کر دے گالاں کٹ دے پتھر مار دے مال کھاندا ہے خون وگاندا ہے کس نو مار دے پر سجنا یہ تقریر کی ہے میں شیشہ پہ کرنا سانو اپنی شکل پہ دسدی اساں کس حال وچ پئے ہاں نبی سرور نے فرمایا
ہن نیکیاں لوکاں دیاں برائیاں اندے کول تے اندیاں نیکیاں انصاف والی ذات جو ہوئی رب دی برائیاں اندے ول نیکیاں دوسرے ول پہنچ جان گیاں پھر تورہا فی النار اگ جہنم میں سٹیا جانا ذات جو ہوئی رب دی برائیاں اندے ول نیکیاں دوسرے ول پہنچ جان گیاں پھر تورہا فی النار اگ جہنم میں سٹیا جانا ہن نبی تے فرمایا ہے انج دے بندے جہنم سٹے جاون گے اساں کی پانے وہ صحیح حضور دی امت جہنم توبہ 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 وہ حضور دا میلاد کیتی بیٹھے حال جہنم لو گل کرنا ہاں لوگاں سانو آن ڈرایا تے رات قبر دی کالی میں سنیا اوتھے انہیں آنا جدے موڈے کملی کالی جس محبوب دے موڈے تے کالی کملی ہے نا اس نبی فرمایا ہے جو میں ویکھ رہا ہونا ہے امتی جہنم جا رہا ہونا یہ کی بنے گا موڑ اچھا کی سمجھے اللہ دا قانون مذاق نات خون بولے تو بخشوائی کھڑا ہے مکر ہے دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا ایک ہی ہے وہ شیر سچا ہے یا شیر پڑھنے والا ملا سچا ہے یا حدیث سچی نہ ایک گل دسو ضرور ہے وہ جدو شیر پہ پڑھتا ہوں تو کدی آخیا ہی حضرت جی جاندی کرو نہ ایڈا کوڑ مارو کدی آخیا اے پھر اٹھتے نے سبحان اللہ سبحان اللہ دوزخ میں تو کیا میرا نہ انج نہیں ہوئے ایویں 5-7 روپیے سٹ کے پچھلی دتھی کیوں یہ خوش ہو گیا ہے بھی ملا آخیا دوزخ جانا ہی کوئی یہ پتہ نہیں بھئی یہ دوزخ رب دیے تے جنت رب دیے تے ملا دی نہیں تینوں صرف پیسے لین واسطے خوش پیا کردا ہی ورنہ انہیں آپ پھس جانا اتنے تیرا کی بنے گا مگرو نہ مرادو آ کے پردے دا خاص انتظام ہے تساں کنجر نچو تے تانوں ویکھن دے کوئی فرق نہیں تے جڑے نال کرسیاں تے بیٹھے ہون انہاں تو پردہ پیا ہوندا ہے اے پردہ کہو جائے جویں اج دکاناں تے سودا لین جاؤ تے انہاں کپڑا پیچھے ٹنگیا ہوندا ہے کہ بیبییاں ادھر آ جان میں کہیا کیوں تیری اما لگدی ہے ورنہ مراد سامنے بٹھا مکالا مل ہاں جی الٹا پچھو پیا بٹھانا ہے پردے دے پچھو پیا بٹھانا ہے کیا باپ لگنا ہے یا ماما لگنا ہے کیوں پیا بٹھانا ہے کہ پردے کا خاص انتظام ہے یہو جہ پردے نو تیلی لا خدا دی قسم کر کے آنا میرے نبی سراپا غیرت بن کے آئے میرے کملی والے سرکار نے غیرت تے شرم و حیا دے سبق پڑھائے نے بے غیرت کافر سان میرے نبی تے غیرت والا نور لے کے آئے او گمراہ سن تے نبی ہدایت لے کے آئے ہدایت غیرت والی لے کے آئے خدا دے بندیا ہن نبی دی شریعت سن حکم آ گیا ہے عورت کپڑے بھی موٹے پاوے جے عورت باریک کپڑے پاوے یا تنگ تے چست پاوے جویں اج کل لیڈیاں پاؤندیاں نے لیڈیاں سمجھ دے جے ہاں شالا دعا کر ساڈی تھی بہن نو اللہ لیڈی نہ بناوے کیونکہ بیلیا اما ہوے لیڈی
ابا ہوے ڈیڈی پھر نسل جمدی ای ٹیڈی تے کپڑے پاؤندے نہیں ریڈی اگلے دن میں پھر انہاں کپڑے پاؤنے نے پینٹ شرٹ کسی میں اگلے دن بہاول نگر جا رہا ہوں بس دے اندر پینٹ شرٹ والا بیلی آ گیا ہاں جی 3 منڈے سن میں آخیا پترو ناراض نہ ہوو تے ایک سوال کرنا آندے چاچا پوچھ میں کیا پترو ایک سوال ہے آگے پوچھ کیڑا میں کیا اے دسو انہاں کپڑیاں وچ خوشی نال وڑے دے یا لترا نال وڑے دے آندے نے مولوی صاحب چاچا کیوں جی ایسا خوشی نہ پائے میں کہا پتر ناراض نہ ہویا جی کیونکہ مینوں تے یہو جی قبر چ ایویں لگدا ہے کسے لترا نال سوٹے کھا کے مجبوری نال ہی وڑنا ہے خوشی نال کسے نہیں وڑنا یہ نہ مراد جیندیا جہنم آئی نہ باہر جوگے جے نہ بیٹھ نہ کھلون جوگے ہاں جی تے کپڑے پا کے ننگے رنا بھی تے مرد بھی اج اس حالت لگے پھر دینی میرے پاک نبی نے فرمایا مسلم شریف دی حدیث ہے میرے آقا نے فرمایا ہاں جی عورتاں ہون گیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں انہاں جنت دی خوشبو بھی نہیں سنگنی دوسری حدیث چاہتا ہے میرے آقا نامدار نے فرمایا انہاں عورتاں نو لعنت کریا جے او عورتاں لعنتی نے جڑیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں کپڑے پا کے ننگے ہون دا مطلب ہے یا تے چست تے تنگ کپڑے ہون انگ انگ دسے پھر لعنت پیندی ہے اس عورت نے جنت دی خوشبو نہیں سنگڑی نہ اس دے مرداں نے جنت جانا کیونکہ او دا مرد بے غیرت بن جاندا تے نبی فرماؤندے نے بے غیرت تے جنت حرام ہے دیوس دے خدا دی قسم کر کے آنا بلکہ ان سن ہاں جی میرے پاک نبی سرکار دا اے فرمان سن تے ایک پاسے تینو عارف کھڑی میاں صاحب دا شعر سنا میاں صاحب فرماؤندے نے فرمایا بے غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو یارا ساگ سروں دا چنگا راک سبحان اللہ دعا کرو مومنا مرد دی غیرت مرد دا زیوارے حیا عورت دا زیوارے توجہ نہیں فرمائی آگ سبحان اللہ ہن کپڑے توجہ رکھ ہن کپڑے مرداں دیاں باواں ایتھے الٹی گنگا مرداں دیاں باواں ہتھاں دے پیاں پیندیاں تے عورتاں دیاں باواں موڈے تو اُتے پیاں جاندیاں مرد دیاں سکھڑاں ہن گٹیاں تو تھلے پیاں جاندیاں حالانکہ مرد نو گٹے کجنے حرام نے مرد نو گٹے کجنے حرام نے بھاویں چادر ہوے بھاویں شلوار ہوے خدا دے بندیا تے مرد نو گٹے کجنے حرام تے عورت نو گٹے کجنے فرض بلکہ سن صدقے جاواں میرے نبی دی گھر والی ساڈی اما جدا نام سیدہ ام سلمہ موجم اوسط طبرانی شریف حدیث دی کتاب 11 جلداں فقیر دے کول ہے اس حدیث دی کتاب وچ لکھیا ہے بی بی پاک نے حضور دی بارگاہ وچ عرض کیتی یا رسول اللہ جدوں میں باہر نکلا گھروں باہر ضرورت نال جانا ہوئے میں کپڑا اپنے گٹیاں تو تھلے کنا لمکا سکنی میرے آقا نے فرمایا تو 2 گٹ تھلے لمکا گٹیاں تو تھلے ساڈی اما پاک جدوں گھروں باہر نکلتے سن ایویں تے نہیں سن نکلتے جے ضرورت نال محرم نال ہونا تے جانا کسے پاسے تے پھر گٹیاں تو تھلے 2 گٹ چادر تھلے
کسیٹتی پھردی ہونی ہے، ہاں جی لمکدی ہونی ہے تھلے، تاکہ میرے پیر دا بھی کوئی حصہ غیر نو نظر نہ آ جاوے۔ ساڈے نبی دی گھر والی ان پردہ کردے ہوندے سن، صدقے جاواں ہن میں عجیب فیشن ویکھے، رنا نے پانچے کٹے ہوئے تے گٹیاں تو اُتے پہ جاندے نے، تساں حالے ترقی نہیں کیتی، تساں پیچھے بیٹھے جے۔ میں لاہور آیا بیٹھا ہوں جتھے ترقی پہلے اترتی ہے تے بعد لوکاں دے گھر لعنت بڑھ کے وڑدی ہے۔ اے اس علاقے دی پیا گل کرنا، دہائی خدا دی ادھر ویکھ، زمانہ جاہلیت جڑا حضور دے آمن تو پہلوں دا دور سی، اج پھر وہی دور بن گیا، اسی طرح سود چلدا ہی پیا ملک دے اندر، تے سود تو بغیر آکھے ملک نہیں چلدا۔ اے وہی یہودیاں والا کم ہے، بلکہ اس حد تک بھی بیان دتے گئے نے، ملک دے حکمران آکھیا جے سود حلال نہیں کر سکتے پھر قرآن نو چھڈ دتا جاوے، کیونکہ پھر اسا ملک نہیں چلا سکتے، قرآن چھڈنا پینا ہے یا سود حلال کرنا پینا ہے۔ ان دی بکواس رشوت سرے عام ہو گئی، فیصلہ رشوت دے نال ہوئے، پیسے نال فیصلہ وک گئی۔ خدا دی قسم کر کے آنا کہ وہی گمراہیاں جویں او دین لکاندے سن، اج ملا بھی لکاندا پھردا ہی، اج پیر بھی لکاندا پھردا ہی، جویں امریکہ آکھے دین اوویں پہ پھیر دینی، یہودی جویں آکھے فیص گلاں اوویں دین دیاں سناندے نے، یا مجمع نو ویکھیا ہے جویں مجمع نے جناب خوش ہونا ہے اوویں خوش کیتی جانا ہے، ہاں جی لوکاں نو بخشوائی جانا ہے، آکھنا سارے جنتی بیٹھے جے۔ انہاں ساری قوم نے جدوں اٹھنا ہے انہاں آکھنا مولوی آیا سی تقریر کیتی، وہ کہہ گیا وے سارے جنتیو، پھر اساں جنتی تے ہو گئے ہیں، ہن منجی بھی وڈ دب کے وڈاں گے، چوری بھی کراں گے، ہاں جی جناب کھوتے بھی رجاواں گے لوکاں دی مجیاں وچوں، تے جناب جی حرام بھی دب کے کھاواں گے، ٹی ویاں بھی گھر دے اندر چلاواں گے، ہاں جی جو کم کافراں والے آنے نے کراں گے، اگلے سال پھر ایک مولوی بلا لواں گے، وہ پھر آکھے گا یارو سارے بخشے، بھاویں اے نام مراد ملا، بھاویں اے نام مراد ملا نو فرشتے پہلو پھڑی کھڑے ہون، پہلو بابے ہوراں نو لتر پین، بعد قوم نو پین۔ خدا دی قسم کر کے آنا مینوں ایک جو بندہ کہن لگا میں پتر حافظ پیا بناونا، میں کیا قاضی خاطر آکے حافظ بن جاوے میرا پتر 7 پشتاں نو بخشا جاوے، میں کیا بیلی آ جے بختانا آپ بخشیچے گا تے پچھلے بھی کوئی بخشیچن گے، تے جے سائیں ہوراں نو چھتراول ہوئی تیرے پچھلے 7 پشتاں دا کی بننا ہے؟ اج حافظ ویکھ لے تھان تھان تے لگے پھردے نہیں۔ خدا دی قسم کر کے آنا ہاں جی حافظ فلماں ویکھن، داڑھی منن، ہاں جی یہودی والے کم کرن، کافر والے کم کرن، نہ نماز دا نہ روزے دا نہ حلال دا نہ حرام دا پتہ، دین اسلام دی خبر ہی کوئی نہیں۔ قرآن پڑھیا جدو رمضان دا مہینہ ہونا ہے داڑھی چھڈ دینی ہے، داڑھی چھڈ کے واہ تیل ملنا ہے، آکھے ود جاوے مصلے دا ویلا آیا کھڑا ہے، فصل نیڑے لگی کھڑی ہے، ہن فصل آون لگے رمضان دی تے داڑھی چھڈ دے وے، جدو فصل گزر جانے تے داڑھی من لوے، حکم جویں جناب قرآن آکھے اونج نہ چلے۔ اے اوہی گمراہیاں دی جڑیاں کافراں دے وچ سن، میرے پاک نبی دا نور نہیں۔ ذرا ذوق نال سبحان اللہ۔ ہن ساری گل سمیٹ کے سناواں، وہ چشتیا تے دسنا پیا کہ دور جاہلیت دا بڑا کھڑا ہے، اس لیے میلیاں وچ کٹھیاں ہوندیاں سن، ہن سکولاں وچ رنا مرد کٹھے ہوندے نے، سکولاں تے دفتراں وچ کٹھے ہوندے نے، یا موتر وے دے اوتے کٹھے ہوندے نے۔ ایک گڈی دے وچ افسرانی بھی بیٹھی ہے، افسر بھی بیٹھا ہے، ابا منجی تے ستا پیا گھر، تھی افسر دے نال موڈے نال موڈا لا کے بیٹھی ہے۔ اس کھڑدلے نو آکھ دلہ اے دے نالوں مر جاندا چنگا سی، سور کھا چنگا سی اس روزی نالوں، او بے غیرت دی یاری نالوں تے سنگ کتے دا چنگا، او بے شرمی دے مرغے یارا ساگ سروں دا
آپ مسیح جانے جاندے بول کے مسیح سے جانے ہیں جتی کتنے رکھنے ہیں بولیا جا ایمان نال دسیا جتی کتنے رکھی دی کیوں جی جتی پیچھے رکھی ہے تو جتی 50 روپے کی جتی نہ جی اکھ تھلے نہ رکھیے تو جتی غائب ہو جاوے ہوں میں ایک سوال تیرے تو کرنا ساری عقل کتنے گئی ساڈا ضمیر کدھر گیا سڈے غیرت عقل ایمان ہوندی ہے ایمان جو نہ رہا عقل نہیں رہی او جتی مسیح تے لے جاویے کچھ رکھی ہوندی ہے مت کوئی لے جاوے اکھ تھلے رکھنی پیندی ہے ٹٹی بھری جتی ٹٹی بھری جتی اکھ تھلے رکھنی پیندی ہے نہیں تے جتی لے جان گے میں حیران ہونا اوے اج اساں تھی بہن نو دفتر بھیج دینے ہیں سکول گلی کھڑیا ہے اوے جتی اکھ تھلے بچدی ہے تھی لوکاں دی اکھ وچ آئی کھڑی ہے کیویں بچے گی خدا دے بندیا اساں ایک جتی برابر بھی اپنی تھی بہن دی قدر نہیں سمجھی جے جتی برابر بھی سمجھ دے تے اینا عقل ضرور کر دے جے جتی سامنے رکھنی پیندی ہے پھر عزت نو بھی ہمیشہ سامنے رکھنا پیندا ہے توجہ نہیں کیتی تے ہن ابا بیٹھا ہے کمالیے تے دھی لاہور دی یونیورسٹی ادھر کرسی منڈے دی تے ادھر کڑی دی تے لتاں دے وچ لتاں پا کے بیٹھے یہ کیا ہے جی انجوائے ہو رہا ہے وہ میں کیا لعنت خدا دی پونے کم ابو جہل والے نام اسلام نام اسلامیہ یونیورسٹی جی کم ابو جہل والے بلکہ میں گا اے خدا دی قسم کر کے آنا ابو جہل نالوں بھی بدتر بنے پہلی ابو جہل بھی بدکاری دی فلم بنا کے زمانے نو نہیں بکھا سکیا اے تے لانتی بدکاریاں دیاں فلماں بنا کے دنیا وچ اما بہن باجی نو وکھاندے پھردے نے معلوم ہویا اے تے زمانہ جہلیت ابو جہل والے نو بھی پیچھے چھڈ گئے نے ہن انہاں نو بخشواون والا ملا جے ہوئے تے اس بھی لتر نال کھانے لی جے پیر نظرانہ وصول کر کے آکھے جا مریدہ بخشیا ہویا ہے تے سمجھ لوے مرید میں بخشیا گیا ہاں تے سمجھ لے پہلو مرید پیر نو کھلے پہن گے بعد مرید نو پہن گے اے کسے پیر دی جنت لئی اے کسے ملا دی جنت لئی جڑی نبی دی دشمنی مخالفت وچ لبے حضور دی جنت تے نبی دی تابعداری نال ہی لب سکدی ہے جے مومن لگے جے مومن دا کم ہے حق دی گل سننی تے پھرنا ہاں یاد رکھنا میری گل ہوئے مومن جڑا ہی نا مومن انج سمجھ جس طرح اگ تے پانی پاؤ نا تے بجھدی مومن دا سینہ ٹھردا ہے جدو رسول اللہ دے دین دی گل سنے اے مومن دی نشانی تے جنوں ویکھے نا نبی دے دین دی گل سن کے تے بوتھا وگڑتا جا رہا 12 وجے جا سمجھ لے اے مڑ 12 وجے والی قوم دی جنس ہوے گا او جنہاں نو سکھ آندے نے توجہ نہیں کیتی ہن سن لے خدا دی قسم کر کے آنا اج اوہی زمانہ ہے جہلیت آیا کھڑائی کیونکہ قوم اسی طرح پھر یہودیاں دے پیچھے ٹر پئی تو آکھے گا چشتی کیوں گلا سے بڑی کی نہیں کوئی آخری یہو جا حوالہ دے کے جا آوے ہوں آخری حوالہ پہ دینا یہ 7ویں دی کتاب جو اردو کنویں دی 7ویں دی اردو کی بلا تو بھی آنا چلو میرا پتر میٹرک کر لے کی خیال ہے تو تین پتہ نہیں میٹرک کے سکول ابو جہل تیار ہوں ایمان آوے یہ 7ویں دی اردو ہے 9ویں سال دی حالے ہون چلنی آئی صفحہ نمبر 103 کنا بولو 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 کی لکھا ہے انگریز بر صغیر میں تاجر بن کر آئے اور تاجور بن گئے وہ اپنے ساتھ اپنا نظام تعلیم بھی لائے
اس نظام تعلیم کا مقصد ایسے طلباء کی کھیپ تیار کرنا تھا جو رنگ اور نسل کے اعتبار سے تو ہندوستانی ہو مگر اخلاق اور سمجھ کے اعتبار سے انگریز ہو. آندا ہے انہاں آپ لکھے سکول دی کتاب نویں جڑی چلنی ہے آکے جڑے سکول انگریز دیتے نے نا جڑی تعلیم وہ دیتا ہے وہ آکے مقصد یہ ہے بھئی اساں ایہو جے منڈے تیار کرنے نے جڑے رنگ تے نسل تے ہندوستان دی ہون تے عادتاں تے سمجھ انہاں دی انگریز والی ہے. عادتاں تے سمجھ کی ہون بولو بولو انگریز بے غیرت ہے یا غیرت مند ہے ادب والا ہے یا بے ادب ہے کافر ہے یا مومن ہے منافق ہے یا مخلص ہے بولو بولو. انگریز ایک دنیا کائنات کی ہر برائی ہے یہ آندے نے سکول پڑھن نال انگریزاں سکول دتا اس واسطے انہاں آخیا اس نال تیار ہون گے انگریز 2 نمبر. کنے نمبر؟ تے 2 نمبر شے ہمیشہ پیڑی ہوندی ہاں ہمیشہ 1 نمبر نالوں پیڑی ہوندی ہوں 2 نمبر آ کے بنن گے انگریز تے ایمان نال دس ہوئے ہوں جڑے بن گئے انگریز وہ بے غیرت نہیں بن گئے مڑ بنے کھڑے نے کہ نہیں ایمان نال دس اج انگریز والی یہودیاں والی بے غیرتی گھر گھر دے اندر اج انہاں والے فل انہاں والی بے حیائی رنا انہاں وانگو مرد انہاں وانگو اپنے خدا رسول دے نظام نو بھلا گئے ظلم دا نشان بن گئے کفر منافقت گھر گھر چڑ گئی. ہوں یہو جی تعلیم یہ تعلیم لعنت ہے جڑی مسلمان نو 2 نمبر انگریز بناوے. بولو تو صحیح آپ فیس کیوں بھرتے آخو تو صحیح ہوں سبحان اللہ. مینو ایک آدھا ہے وہ چشتیا آج نہ پڑھیے سکول مڑ کھاواں گے کیویں آہو میں کرنا مینو ایک آدھا ہے وہ چشتیا نہ پڑھا گے تو کھاواں گے کیویں. میں کیا بکواس انج دی نہ کر انج آکھ جے نہ پڑھا گے جے نہ پڑھا گے تے لٹاں گے کیویں تے کٹاں گے کیویں. اونا ایمان تو خالی تے تمیز نہیں ہوے گی میں قسمیاں پیان نہیں. ہاں جی اونا برائی ویکھن گے آکھن گے ترقی ہو رہی ہے ایویں نہیں. بولو بولو بولو. سود نو آندے نے پرافٹ آندے نے مارکت. اچھا رشوت نو آندے نے انعام. میں ایک بار ٹھانے پھس گیا میرا کوئی مسئلہ سی سپیکر دا انہاں بنا دیتا بھی سپیکر چلائی بیٹھا ہے توجہ ہے کوئی نہ. لو جی میں گیا اتنے کچہری صدر لاہور صدر وہ ہوں سرکار بیٹھا جی میرے کام جڑا کرنا سی کیتا تے رمضان دا مہینہ واہ چیر دی گل ہے اج تو 15 سال پرانی. وہ گل کر کے بیٹھا جی تے مینو ہوں میں ٹرن لگا تو مینو آدھا مول صاحب ویخ لو مرضی تو مالک جی. میں آخیا جی کی گل ہے ویخ لو ہوں بہرحال تسی رمضان دا مہینہ ہے. میں آخیا جی رمضان دا مہینہ تو حالے تو روزے کھولن دا ویلا کو نہیں میں کی کرا. مینو آدھا بس یہ تو گل ہے پھر تسا مول